إله مع الله. کیا اللہ دے نال کوئی ہور معبود اے؟ کوئی نہیں. اول الدین معرفتو، اول دین معرفت خدا ہے. انسان برا حیوان کنو، جے کو رب وال دید دھیان نہ ہو، او بینا بھی نا بینا ہے. انا اکھی رکھن دے باوجود جسنو خدا دی معرفت نہیں، او انا. جی اول الدین معرفتو، اول دین معرفت خدا ہے. و کمال و معرفت ہی توحیدو، کمال معرفت توحید خدا ہے. و کمال و توحید ہل اخلاص اللہ، کمال توحید اس دا واسطہ اخلاص ہے. و کمال الاخلاص اللہ نفی الصفات عنہ، کمال اخلاص اے ہے جو اس دے صفات دی نفی کرو جو اس دیا صفتاں وکھریاں نہیں. این ذاتن، ذات صفات تو جدا نہیں، صفات ذات تو جدا نہیں. لشہادت کل صفت انہا غیر الموصوف، اس واسطے جو ہر صفت گواہ ہے جو او موصوف دا غیر ہے، اور ہر موصوف گواہی دیندہ جو او صفت دا غیر ہے. اس دیا صفتہ اس دیا غیر نہیں، تو او صفتہ دا غیر نہیں. صفات این ذات اور ذات این صفات.